گلن خینے تے میں ازادارن پہ بڑھدا انشاءاللہ اپنے کسی غم میں جہائے نہ کرو جی بابا اللہ توڑا ماتم قبول فرماوے تے عباس تلیاں مال کیا دے ارمان اج میں نے ایک حملے دی اجازت مل جا گیا اکبر میں گرم ہوا تو پوچھا ہاں بھئی تیری رکاب دیکھو اللہ راضی ہوگی کسی غم میں جہائے نہ کرو لو جی میرے حصے دی عبادت ہو گئی ہوں میں دو وین کرے نہ گرو تو جناب سیدہ اجر عطا کرے چل ہاں جی پڑھیے لی اکبر دا ٹرنا پڑھیے جوانوں ماتمی ازادارو جوانوں دے ونڈے دی مجلے سے واگچ عباس دا ہتھ ہے رقام وچ غریب نے ہاتھ پائے ایک نگاہ اکبر دو ڈٹھے پھر 9 لاکھ دو ڈٹھے پھر وہ جڑیاں خیمے تے کٹھی ہو گئی ہیں اجڑیاں بہناں دو ڈٹھے اکبر دی ماں لیلا دو ڈٹھے غریب دے وین ودن اکبر ڈٹھے اکبر چاڑا غریب چڑھاویں آئی رونا لیو تسائے کی تھی اکبر دوائن آئے شرم بیان دیئے امام پیوئے میرا کعبج پیر کیوے پاواں آج 8 ذوالحج اللہ جانے کیڑا شیعہ جیڑا ماتم نہ کرے سی سیدہ دے آج اکبر نہیں آج نانا محمد بن کے جا سیدہ دے چڑھا مینو تیری موت پئی مکہندی جی واہ بھائی واہ میں تو مزاج جانتا اللہ راضی نے فقط 2 وین کرے نا اللہ راضی نے اکبر دی موت ہے 8 ذوالحج جھولیاں پھیلا بوے جڑی دعا مستجاب نہیں پی ہوندی ہن جاوے تے بھاویں نہ آوے جھولیاں پھیلا بوے رونا لیو یاد رکھیا ہے معلومہ دی زبانی سنے جڑا اکبر دی موت تے بے واسطو کا مار کروندے جڑا مومن نو قبر وچ پہلی رات آسی حسین وہ پوشاک پا کے آسی جڑی بہن تو منگ پائی ہے ملائکہ نکیزی کو جنا کو اکبر نو روندا رہی ہے او میری بہن دی آس اللہ مان کیا بات ہے بھائی کیا بات ہے جی لکھ میری آقا کریں دے او تیاری 3 یا 4 منٹ دی حاضری انشاءاللہ پڑھ لواں جناب علی اکبر میرے جوان برداشت لکھ میری آقا بھلا وے جڑے بار بے کروندے پیو علی دی دھی تواڈی مکان قبول فرماوے یاد رکھے سیدہ دے چاڑا اج اکبر نہیں اج کلی رحمت بن کے چاڑا ماتمی جوانوں سینے پیارے نہ کرے آئے اکبر رکاب وچ پیر پایا ماواں تو در خیمے دا چھٹے زینب بھاج پئیے یاد رکھے رقیہ بھاج پئی اللہ ماتم قبول کرنے علی دیاں نوواں بھاج پئین جوان کیڑا جڑا ہاتھ رکھدا ہے تا ماتم نہیں کریندا ہن رباب دی نیت آئی میں چڑھاواں زینب دی نیت آئی میں چڑھاواں او ماتمی عزادارو ساریاں تو پہلے 2 نکے نکے ہاتھ رکھا بچائے نا آوازاں دے چڑھا میں مسلم دی دھیاں آوازاں دے میرا بابا کوفے مارا گیا قربان اللہ راضی ہوئے میں لکھ میری آکھاں اللہ ماتم قبول کرے جی بابا لکھ میری اللہ راضی نے اکبر دی موت ماتم دی تیاری رکھیا ہے جنہ دے جوان پوترین تے شادیاں تے سہریاں دی انتظارن رونا لے اکبر گھوڑے دی دین چاہے کوئی بی بی ہے جیڑی محمد سمجھ کے اکبر دے ہاتھ پہ چومدی ہے رونا لے کوئی بی بی ہے جیڑی محمد سمجھ کے اکبر دا سینہ پہ چومدی ہے کوئی بی بی ہے جڑی رحمت سمجھ کے اکبر دے شانے پہ چومدی ہے ساری ملت میں جوانا کان پڑھایا ایک جملہ انہاں کان پڑھداں جنہاں دے نال کوئی 4 سالاں دی بہن آئی ہوئے ماتمی جوانو حال گئی ہے کربلا دی نگری جڑے ویلے سکینہ اصغر نو تلیاں تے لے کے بھاج پئیے جیندے مذہب وچ ماتم جے گھوڑے دے کول آ کے بھرا نو تلیاں تے بلند کیتے حقل مار کے آدھی اکبر بھرا ملن آئی آوازاں دئیا ارمان مجا سگر جوان واہ بھائی واہ بھائی واہ اللہ راضی نے بھائی اللہ ماتم قبول کرنے بے باس رننے ہو لیلا دی قسمت ہے میں لکھ میری آکھاں ایک مندل بلند کرے آئے حوصلے نال پہ بڑھنا چوکے علی اکبر دی شہادت ہے
یاد ہے تو انترے سالچ میں جناب علی اکبر دی شہادت نہ پوری پڑھ سکیا نہ تسی برداشت کر سکے ہو رومن والے جوانو آج پھنے آئے قبولیت دوے لے آکھ جانے اکبر دے پالن والی اماں جانے رومن والے جنا سید کربلا بن دی ڈٹھیے سید فرمیندے اکبر نال گھوڑا ٹور متا میری کئی بہن مر جاوے ہن ماتمی جوانو میں اجازت دیو میں اکبر دے گھوڑے دا ٹرنا پڑا یاد رکھیا اکبر دا گھوڑا کلا نے ٹریا حسین نال ٹریا جن دے مذہب وچ ماتم دے اکبر دا گھوڑا تیز ہویا حسین بھجنا شروع کیتا ہے اوے جوانو گھوڑا اتنا تیز ہویا حسین منہ دے بھار جھڑیا بھائی ودا کیا دے اکبر او میری کمر ترٹ گئی ہے اکبر ماتام جائے دے اللہ مان حوصلے نال جوانیاں مانو اللہ راضی لے اللہ بزرگا جوانا دا ماتم بھلا ہوئے جڑے کھڑ کے روندے پیو اللہ راضی نے میں لکھ میری آقا حوصلے نال علی دی دھی راضی نے روان والے ماں جی بابا میں لکھ میری آقا اللہ تمہاری حقوقاں قبول فرماوے کھلیاں بائیکاٹ کرونا لے تائید غربت حسین دی اور ماتمی جوانوں وین ود گئے سرکار فرمیندن اکبر گھوڑا روک میں مٹی تے جھن پیاں ہن جڑے علمالے دے نوکر بیٹھے حسین ڈھاندا آلیا ڈٹھا رقیہ ڈٹھا علی دیاں دھیاں وی ڈٹھا نواں ڈٹھا پر جویں علمالے عباس ڈٹھا اوے جوانوں آج غازی انج بھجیا امامہ ڈٹھا غازی نہیں چاہیا تلوار جھڑ پئیے غازی نہیں چاہیے گھوڑے دیوا کے جھات پا کیا دے اکبر پچھا وے قرآن جھڑدا آواز آدھے میرا پھرائے ماتم جو اکبر دے تا کیوں نہ کریے جی میں لکھ میری آنکھاں آ گئی نلی دیا نو ادھیاں میں لکھ میری آنکھاں اللہ جوانا دے وین قبول کرے بھلا وے جڑے باہر بہ کے تے کھڑ کے روندے پیو اللہ راضی نے جڑے بیمار ہو مولا سے دیوے اللہ راضی نے میں لکھ میری آنکھاں علی دی دھی راضی نے رواون مقصد مارن مقصد نہیں ورنہ تھی تے نرم دے لگادار ہو ایک وین تے میرے حصے دی مجلس مکمل ہو سکتی ہے مگر اکبر دی موت بانیاں دی حسرت انج پڑا جویں علی دیاں دھیاں چاندیے روون والے جوانو چھتری بھی دے کتنے بھی دے چھتری کربلا دواہ شہید ہے علی اکبر جن نال مظلوم کربلا چھتری ودے کیتے سرکار فرمیندن اکبر ٹر جا تیرے پیو دی نبھ ویسی ہن جڑے 24 سالاں دے کڑیل جوان او جملہ تواڈے ماتم گان پڑدا اکبر دا گھوڑا 7ویں کنات کولو ٹپے پچھو آواز ہے اکبر ایک واری گھوڑا روک اکبر آدھے میں ڈٹھے میری ماں فضے وال کھلے ہوئے عقل مار کے آدھی انج نہ دی گھوڑے تو لہیا اکبر تو سیر جھکا میں کنادا لڑ چاہدیاں اکبر آدھے فضا لڑ چاہے سجاد بھجدا آندے عقل مار کے آدھے دسیا میں بدماشاں کیویں قربان اللہ راضی وے اللہ راضی نے جڑے اکبر نو نہیں روندے حسین دے کوئی نہیں اللہ راضی نے تو حق ادا کیتا ہے بس میرے حصے دی مجلس ہو گئی جتنے بزرگ بیٹھے ہو سید بیٹھے ہو اجازت ہوئے میں اکبر دا گھوڑے تو لانا پڑا جنگ پڑا وقت زیادہ ہوئے سیروں مانالو کئی حملے کیتے ہیں رو کے آکے بابا ہکار ماں میں مینو تاس کھا گئی ہے روان والے پسرے سادی دید پہ یاد ہے یکدم حملہ کرو ہن جوانوں برداشت کرے آئے میں اوکھے موڑ تے آ گیا جڑے ماتمی جوان اوکھا برداشت کرے لین ترے ظالم اکبر دے گھوڑے دے سامنے آئے ایک کمینہ دے اکبر تو جنگ ودا کرے نہ زینب دے خیمے نو آگ لگ گئی ہے اللہ جانے کیڑا ہاتھ ہے جڑا اکبر دی موت سینے تے نہیں آندا او ماتم کرنا لے اکبر وال کے ڈٹھے حسین سینے برچھی ماری برچھی دا لگنا حسین دے پتر تو دین چھوٹ گئی ہے سہرا دا پتر کونیاں دے بھار ودا ٹر دے ماتم کرائے جندے مذہب جائے دے پتر دے قاتلاں تو پوچھدا ودا کہیں ڈٹھا ہوئے
میرے اکبر نو مسجد یکسا حوصلہ حوصلہ اللہ راضی ہوئے ماتم کرو جوانو اکبر دا ماتم میں ہاتھ رکھ دیو تا اکبر دی لٹی جوانی دا صدقہ سینے پیارے نہ کریا اللہ را لکھ میری آنکھا میں لکھ میری آنکھا ایک کوئی میرا کمال ہے اے تا اکبر دی ماں تے 8 سے لہاجے تائیں تا پیادہ رو رو کے آدھے کہیں ڈٹھا ہوئے میرے نانے نو مسجد یکسا تو لاندا انج نہیں لہنا جیویں امات لہائے میرا جو تو واپس آندا رو رو کے آ جائے میں وچ دنیا دے